وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند بادنا سپڑیاں صلاۃ و سلام علیک یا وعلى آلك وأصحابك يا سيدي يا نبي الله. گونج پا جو سپڑیاں صلاۃ و سلام علیک یا وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام برگے سید الانبیاء محبوب کبریا شافع رد جزا نبی اکرم شفیع معظم تاجدار بدحا سرور کائنات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مستر کائنات وجہ کائنات احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دی بارگاہ دے اندر ہدیہ درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد انتہائی واجب الاحترام معزز و محترم علماء کرام نعت خان شریف لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی آج دے پاکیزہ پروگرام بسلسلہ اسحال ثواب محترم محتشم جناب عزت ماب حاجی محمد تجارب حسین صاحب آپ دے اسحال ثواب دی بزم دندر تساں اور میں حاضر ہوں. زیر صدارت حضرت علامہ مولانا حافظ کلیم یوسف صاحب، حافظ محمد ناصر صاحب اور برادر محترم جناب محمد شیان بٹ صاحب آپ بھی تشریف فرما. بھائی محمد نعمان چشتی صاحب آپ بھی تشریف فرما. محمد عاقب صاحب یوکے تو تشریف لے کے آئے اور جتنے بھی بانیان نے حاجی محمد الطاف صاحب، حلیم عاقب صاحب، زہیب الطاف صاحب، ثاقب الطاف صاحب، رفاقت علی، ریحان ظفر، کاشف علی، متین ظفر، حسنین غالب صاحب، رب تعالیٰ صاحب دا آنا جانا قبول فرمائے اور مشکور و ممنوع نکب ملت اسلامیہ الحاج برادر محترم جناب عزت مآب بھائی محمد افتخار احمد رضوی صاحب اور نعمان چشتی صاحب جنہ دی معرفت نال میں تہاڈی زیارت واسطے حاضر ہوں. رب تعالیٰ صدقہ ان حراتاں دا جڑیاں کمڑی والے گارے ہیرا تے گارے سورے چو گزاریاں، صدقہ اس رات دا جس رات نو حضور اپنی امی آمنہ دی گودی تشریف لے کے آئے اور صدقہ اس دوپہر دا جڑی امام علی مقام امام حسین نے اپنے رفقا دے نال میدان کربلا وچ گزاری. رب تعالیٰ قبلہ حاجی صاحب دے درجات بلند فرمائے، قبر دیاں سختیاں قبر دے عذاب تو محفوظ فرمائے، قبر دے اندر شفاعت مصطفیٰ نصیب فرمائے، قبر دیاں منزلاں آسان فرمائے. وقت انتہائی مختصر ہے. کل میں جمعہ پڑھایا، راتی شور کوٹ پہنچیا، اتو سدھا میں نکلیا تے صبح 9 بجے دا میں تہاڈے علاقے کلر سیداں پہنچ گیا سا. ہن میں تہاڈی خدمت چ حاضر ہاں. اتھوں میں جا کے سیدھا 10 بجے رضوی صاحب دے علاقے وچ شاہ کوٹ پہلا بیان کرنا ہے
تے راتی 1 بجے جا کے دوسرا داتا پیر دی نگری سے جانا ہے تے موضوع بھی میں نے دیتا ہے کہ عظمت والدین عاقب صاحب نے، تو میں انشاءاللہ اپنے موضوع نال وفا بھی کرنی ہے اور قبلہ حافظ صاحب دا بھی جملہ میرے ذہن چاہتے میں انتے وہ بھی دس کے جانا ہے تے سبحان اللہ او بولے جڑا اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاندہ ہے بھئی۔ ہو سکتا ہے کہ دونوں سمجھ نہ آئی ہوئے، میرا جملہ پھر سن لو۔ میں عرض کر رہا کہ میری تقریر چ سبحان اللہ او بولے ہاتھ چک کے جڑا امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاندہ ہے بھئی۔ ودی نو ستے شہرانے بھئی تے جڑا تے بیٹھا نا کسے چودری دے واسطے بلکل ہاتھ تھلے رکھے تے جڑا بیٹھا نا خالصتاً حضور واسطے، اسی چودری دے ڈیرے تے نہیں بیٹھے، اسی رب دے ویڑے چ بیٹھے ہیں یار۔ انج ہاتھ چکو، اللہ کرے جڑے ہاتھ چکے انج ہاتھ چکنا، اے ہاتھ کدے کسے کمینے بدے دے محتاج نہ رہنا۔ سارے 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 ہاتھ چکو یار سارے۔ اے ہون جنی اچھی ہاتھ چکے جے انی اچھی بولو سبحان اللہ۔ ایک باری پھر بولو بلا سبحان اللہ۔ میں نو پتہ لگ جاوے کہ میں کلر سیدان دے علاقے چ بیٹھا تے میں نو بندے بلانے بڑے سوکھے جا ہوندے نے بھئی۔ میں سندھ ہند پھریے، میں عالم دین دا پوترا ماں، عالم دین دا دوترا ماں، 4 چاچے میرے مفتی نے تے 75 سالہ میرے گھر دا تجربہ ہے۔ ٹھیک ہے نا؟ تے قرآن مجید فرقان حمیدی میں بڑی مشہور و معروف آیت مقدسہ تلاوت کرنا شرف حاصل کیتا۔ اللہ کریم نے ارشاد فرمایا کہ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ۔ اجڑے حسین چہرے بیٹھے نا علماء، میں انہاں نو تقریر سنان بھی نہیں آؤں، انہاں نو تے ساریاں ہوندیاں نے، میں تے تہانوں سنانیاں نے۔ اللہ نے فرمایا کہ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ۔ اللہ نے فرمایا کہ میں تہاڈا پالن ہار تہاڈا رب تساں نو حکمن اس بات دی وصیت کر رہا ہوں کہ اللہ تعبدو الا ایا، کہ جدوں بھی عبادت کریا جے میں خدا دی کریا جے۔ میری عبادت تو بعد جڑا سارا تو اہم کام کرنا ہے وبالوالدین احسانا، اپنی امی تے اپنے ابے نال حسن سلوک کریا جے۔ عرض کیتی یا اللہ ذکر ماں باپ دا کرنا ہوندا ہے، ذکر تسی اپنا چھیڑنے دیو وجہ کی ہے؟ تو اللہ نے فرمایا کہ ایک لت کھلو کے ساری رات نفل پڑھ، ساری رات اللہ اللہ کر، ساری رات تسبیحاں پڑھ، ساری رات ورد وظیفے کر، ساری رات سر سجدے وچ رکھ۔ اگر صبح اٹھ کے تیری امی تے تیرا ابا تیرے تے ناراض ہو گیا، میں نے تیرے رات جگراتاں دی لوڑ ہی کوئی نہیں۔ اللہ نے فرمایا اگر تو چاہنا ہے میں رب دے قریب ہو جاؤں، رب دا قرب نصیب ہو جائے، میں رب دے نیڑے ہو جاؤں، پھر انج کریا کر کہ صبح اٹھ کے اپنی امی دے قدم تے اپنے ابو دا متھا چومیا کر۔ تیری ساری رات ستیاں بھی گزر گئی، میں رب عبادت وچ شمار کر لواں گا۔ شرط کی ہے کہ اللہ نے فرمایا عبادت میری کر تے ماپے نال حسن سلوک کر۔ اللہ نے بے شمار مقامات تے والدین دی عظمت نو بیان فرمایا۔ پڑھیے قرآن جے بولو سبحان اللہ دے۔ یا اللہ جلا دو میں ہاتھ چک کے سارا تو اچھی سبحان اللہ بولے آ رمضان شریف پورا مدینے گزار کے آوے بھئی۔ یا اللہ جلا ایس اچھی سبحان اللہ بولے پورا ٹبری کملی والے دی روزے دی زیارت کر کے آوے۔ تے یا اللہ تیرا کی جاندہ جلا ایس اچھی سبحان اللہ بولے راتی سومے خواب چ کملی والے دی زیارت نصیب فرما۔ اللہ کریم نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا۔ دوسرے مقام دے اللہ نے فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ تیسرے مقام پہ اللہ نے فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ میں حافظ قرآن میں نے جنہ کھو میں انہا سنا ہوا، کیونکہ حافظ قرآن دن تے ساڑھے ویسے بھی تیاری دینے، پر میں انہا کو سنانا جنہ کو میں سمجھا سکا۔
ایک بات ذہن وچ رکھا جائے، اللہ نے صرف امت مصطفیٰ نو حکم نہیں فرمایا، اللہ نے پچھلیاں قوماں اولاد یعقوب تے بنی اسرائیل کو بھی پکا تے پیڈا وعدہ لیا۔ اللہ نے فرمایا کہ وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بنی اسرائیل، اے بنی اسرائیل والیو لا تعبدون الا اللہ، جدوں بھی عبادت کریا جائے میں خدا دی کریا جائے، میری عبادت تو باجرہ سارا تو اہم کام کرنا ہے۔ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنی امی تے اپنے ابے نال حسن سلوک کریا جائے۔ پر اج میری ملت دا نوجوان ابو دے سامنے آکڑ کے کھلو جاندے، اج دا نوجوان ابے نو کمائیاں دسدا ہے، اج دا نوجوان کہندا تہانوں نہیں پتا جو کچھ بنایا میں ہی بنایا ہے، کوٹھی میں بنائی، بنگلہ میں بنایا، مکان میں بنایا، کاروبار میں ٹھیک کیتا، گڈیاں میں لے کے دیتیاں، تساں کی کیتے؟ پر تینوں پتا اس دن لگے گا جس دن باپ دا سایہ اٹھ گیا۔ کلر سیدہ والیو وہ کسی نے یتیمی پوچھنی ہے نا تو کوئی میرے نبی نو پوچھے، کملی والے دنیا تے تشریف لے کے آئے تے باپ دا سایہ ہی کوئی نہیں، تے 6 سال میرے نبی دی عمر ہوئی تے ماں دا سایہ بھی اٹھ گیا، تے عشاء دی نماز پڑھ کے نا تے میرے نبی مصلی تے بہ کے زارو کتار رو رہے، تے میرے نبی سسکیاں لے کے رو رہے، ہجکیاں لے کے رو رہے، میرے نبی انج روندے نے جے میں کوئی معصوم بچہ روندے ہے، تے محبوب روندے نہیں ویکھے جاندے۔ صحابہ نے کملی والے نو روندیاں ویکھیا نا تے محبوب روندے نہیں ویکھے جاندے، تے صحابہ نے عرض کیتی سونیا روندے کیوں؟ سونیا کیڑا غم لگ گیا ہے؟ کوئی تکلیف ہے تے سانو دسو سونیا اسی رو لینے ہیں۔ میرے نبی نے فرمایا صحابہ میں نو کوئی غم نہیں، کوئی تکلیف نہیں، سونیا پھر کیوں روندے ہو؟ میرے نبی رو کے فرمان کے صحابہ بس آج میں نو امی دی یاد پہ ہوندی ہے، آج امی دی یاد پہ ہوندی ہے، میں رونا کاش آج میں محمد دی ماں آمنہ زندہ ہوندی تے میں رب دی نماز پڑھدا ہوندا تے میری ماں حجرے چ بیٹھی میں نو آواز مار دی تے میں رب دی نماز چھڑ دینی سی تے اپنی امی دی گل سن کے آنا سی، اپنی امی دی گل سن کے آنا سی۔ عارف کھڑی میاں شاہ فرماندے نے ماواں والے ماواں دے کول سہ فریاد لے جاندے پر مویاں ماواں مویاں ماواں والے رو رو آپ ہی چپ کر جانے مویاں ماواں والے رو رو آپ ہی چپ کر جانے۔ میری ملت دیا نوجوانوں، ایک دن ابو جہل نے میرے نبی نو پتھر ماریا، میرے نبی دے متھے وچ خون نکلیا، میرے نبی روندیاں بیت اللہ شریف دے بیڑے چ آ گئے، میرے نبی کعبے دے پردے پھڑ کے روئی جا رہے، رو کے کہنے لگے کعبے والے تینوں پتہ میری اماں بھی کوئی نہیں، میرا ابا بھی کوئی نہیں، کعبے والے میں تینوں ہی اپنے دکھڑے سنانے آیا ہوں۔ وہ کلر سیدہ والے وہ دعا کریا کرو کسے دی ماں نہ مر جائے، دعا کریا کرو کسے دا باپ نہ مر جائے۔ رب کعبہ دی قسم وہ جنہ دے باپ ٹر جاندے نے وہ پتر دیوانہ نال لگ کے روندے جے، انہاں پتراں دیاں دل دیاں حسرتاں مک جاندیاں جے، انہاں دے دلاں دیاں نینداں مک جاندیاں جے، انہاں دے دلاں دے چین مک جاندے نے، جنہاں دے باپ ٹر جاندے نے انہاں بچیاں دیاں چہرے دیاں رونقاں بھی مک جاندیاں نے۔ دعا کریا کرو کسے دا باپ نہ مر جائے، کسے دی ماں نہ مر جائے۔ رب کعبہ دی قسم او جدوں ماواں ٹر جاندیاں نے پتر گھر آوندے نے ماں نظر نہیں آوندی، پتراں دے کلیجے کپ کپ جاندے نے، جدوں باپ ٹر جاندے نے جڑے ویلے پتر گھر آوندے نے اونوں گھر وچ امی بھی نظر آ جاندی ہے، اونوں چاچے بھی نظر آوندے نے، اونوں ماموں بھی نظر آوندے نے، جڑے ویلے چھاتی پا کے بے خدا ہے جدوں ابو نظر نہیں آوندا اس نوجوان دیاں چیخاں نکل جاندیاں نے۔
اس نوجوان دیا چیخاں نکل جاندیاں نے میاں صاحب دی روح تڑپ گئی میاں صاحب فرماندے نے باغاں دے وچ ہریل توتا تے پھر ڈالی پر جنہ باغاں تے ٹر جن مالی پھر رب اونا دا والی جنہ باغاں دے ٹر جن مالی پھر رب اونا دا والی ابو جہل پتھر ماریا نا میرے نبی نے تے میرے نبی روندے بیت اللہ شریف دے بیڑے چے آئے تے میرے نبی زاروں کی تار رو رہے اتھروں اندے نال میرے نبی دی ساری ریش داڑھی مبارک تر ہو گئی میرے نبی کعبے دے پردے پھڑ کے روئی جا رہے تو کہ کہنے لگے کعبے والے میں تینوں اپنے دکھڑے سنانی آیا کعبے والے میری اماں بھی کہیں نہیں ابا بھی کہیں نہیں کعبے والے میرے تیرے بعد کون دکھڑے سنے گا ادھر سرکار امیر حمدہ دی لونڈی گزری انہیں دیکھیا کملی والے پیاروں میں لونڈی روندیاں گھر چلی گئی سرکار امیر حمدہ شکار کر کے گھر واپس آئے لونڈی کھانا رکھ دی رون لگے پئی حضرت امیر حمدہ نے پوچھا دس رونی کیا ہے لونڈی کہنے لگی روما نات کی کراں اج میں کملی والے نو روندیاں ویکھ کے آئی ہوں کملی والے کعبے دے پردے پھڑ کے پیا روندے نے پوچھا دس ہویا کی ہے لونڈی کہنے لگی ابو جال میرے نبی نو ماریا ہے میرے نبی دے چاچے دا خون کھولیا ہاتھ وچ کمان پکڑی جا کے ابو جال دے سر وچ ماری ابو جال دا سر پاڑ کے بیت اللہ دے بیڑے چی آ گئے کملی والے دا دامن پھڑ کے سینے نال لایا تے کہنے لگے سونیا رونا میں تیرا چاچا تیرا بدلہ لے آیا میں تیرا چاچا تیرا بدلہ لے آیا رابی لکھدا میرے نبی نے بازو چھوڑا دیتے میرے نبی نے فرمایا چھڑ دے اج میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی اپنا نہیں اج میرا ابو عبداللہ ہوندہ اج لوکی مینوں یتیم سمجھ کے نہ مار دے اج میں دیوارہ نال لگ کے نہ روندہ اج میری ماں آمنا ہوندی اج اپنی امی نو سارے دکھڑے سنا دا میاں صاحب دی روح تڑپ گئی میاں صاحب فرماندے نے باپ مرے اسر سایہ اٹھے دا ویر مرنے کڈ خالی پر ماما باج محمد بخشا کہ کون کرے رکھوالی یا صاحب فرماندے باپ جنہ دے او پیارے بچھڑن تے کون روے بڑ تھوڑا ساروں کا بچھو ایک روگ محمد تے جس دا نام بچھوڑا کسے لکھیا سی کہ بچھوڑا کسے دے پیش نہ آوے بچھوڑا کسے دے پیش نہ آوے تے کسے دا یار پردیس نہ جاوے وہ کسے والدین دی قدر پوچھنی ہے نا انہوں پوچھو جن دے ٹر گئے جے عید آؤندی ہے نا تے جنہ دے حیات نے رضوی صاحب او عید نماز پڑھ کے گھر جا کے امی تے ابے دے سینے لگ کے عید مل دینے تے جنہ دے ٹر گئے نا او عید نماز پڑھ کے گھر نہیں جاندے سیدھا قبرستان ہی جاندے نے تے قبرستان جا کے اپنی امی تے ابے دی قبر نو کلامہ مار کے جپھا مار کے کہندے نے امی ابو اٹھو اونجو پیار کرو جو میں پہلے پیار کر دے سو اونجو پیار کرو جو میں پہلے پیار کر دے سو اور باپ دے سامنے آکڑ کے کھلون والے ہو میرے نبی صحابہ دے اجتماع چ بیٹھے تھے اس طرح کر کے ایک نوجوان اٹھ کے نہ تے کھڑا ہویا تے عرض کیتی سونے میرے ایک سوال دا جواب تے دیو میرے نبی نے فرمایا بول تیرا سوال کی ہے عرض کردہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرا سوال ہے کہ میں نے کمیں پتہ لگے گا کہ میرا رب میرے تے راضی ہے کہ ناراض ہے سن میرے نبی دا جواب
تو ہن میں دیکھنا کہ اس جملے تے کیڑا سبحان اللہ بولدا تے کیڑا نہیں بولدا. عرض کیتی سونے میں کیویں پتہ لگے گا کہ میرا رب میرے تے راضی ہے کہ ناراض ہے؟ میرے نبی نے فرمایا کہ صبح اٹھ کے اپنی امی تے ابے دا چہرہ ویکھیں. جے تیری امی تے ابا تیرے تے راضی نے تے سمجھی تیرا رب بھی تیرے تے راضی ہے. جے تیری امی تے ابا تیرے تے ناراض نے تے سمجھی تیرا رب بھی تیرے تے ناراض ہے. یمنی نوجوان میرے نبی دی کچہری وچ آیا تے رو کے کہنے لگا سونیا ماپیاں دی کلی اولاد ہاں، اکلوتا ہی پتر ہاں، کلا ہی وارث ہاں، پر سونیا جندے تے تو راضی نہ ہوویں اوندے تے رب بھی راضی نہیں ہوندا. تے محبوبہ میرے تے راضی ہو جا. میرے نبی نے اپنی نبوت والی اکھ دے نال اودے گھر دا منظر ویکھیا تے میرے نبی نے پوچھا دس تیرے گھر والے دا کی حال ہے؟ تے نوجوان ہاتھ جوڑ کے کہنے لگا سونیا ماپیاں دی اکلی اولاد کلا ہی پتر تے کلا ہی وارث ہاں تے امی تے ابے نو روندیاں چھڈ آیا پر تہانوں راضی کرن آیا. میرے نبی نے فرمایا تو چاہنا میں تیرے تے راضی ہو جاؤں؟ جی سونیا میں چاہنا تسی میرے تے راضی ہو جاؤ. میرے نبی نے فرمایا جا پھر گھر واپس چلا جا. گھر جا کے اپنی امی تے اپنے ابے نو گھر بہ کے راضی رکھ. میں مدینے بیٹھا محمد تیرے تے راضی ہو جاواں گا. پتہ لگیا کلر سجدہ والے ہو جندے تے امی ابا راضی ہوندے تے کملی والا راضی، جندے تے کملی والا راضی ہوندے تے رب راضی. جندے تے امی تے ابا ناراض ہوندے تے کملی والا ناراض تے جندے تے ہوئی کملی والا ناراض جائے تے پیچھے رہ بھی کی جاندا ہے. اس بات سے میری ملت جو نوجوانوں والدین دی قدر کریا کرو، والدین دی قدر کریا کرو. میاں صاحب فرماندے نے ویر ویراں دے دردی ہوندے اے ویر ویراں دے بدردی ہوندے تے ویر ویراں دیاں باواں او باپ سردا تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں. انہاں دی قدر کر لو. اور تو خطیب صاحبان ہاتھ چومے، پیر صاحبان ہاتھ چومے تے جڑا تیرے گھر وڈا پیر بیٹھا تو انہوں پوچھے ہی نا. تو لاکھ کعبے دے چکر لگا کے آ. وہ فضول نے اتنی دیر تک جتنی دیر تک تیرے ماپے تیرے راضی نے. کعبے دے چکر بھی ادھوں ہی قبول ہونے نے جدوں والدین راضی ہونے نے. اس واسطے میری ملت نوجوانوں اپنے والدین نو راضی رکھو. پھر صدقے خیرات زکوٰۃ تیریاں ساریاں نیکیاں قبول ہی قبول نے. پر جدوں والدین ناراض ہو گئے پھر کوئی حج بھی قبول نہیں، کوئی صدقہ بھی قبول نہیں، کوئی خیرات بھی قبول نہیں تے کوئی زکوٰۃ بھی قبول نہیں. تے رمضان شریف آ رہا ہے تے حافظ صاحب کہہ رہے سن کہ ایک گل رمضان شریف دی سنایا جے. میں یہ کہہ دینا کہ الہی شکر تیرا پھر ماہ سیام آیا. الہی شکر تیرا. بھائی میں نے چپ بندہ ویسے نہیں پسند. ذوقی جہا بندہ تے ذوق رکھن والا بندہ تے جیڑا تے رمضان شریف دی آمد دی خوشی چ بیٹھا نا ہاتھ چک لوے. جنہوں رمضان شریف دے آن دی خوشی ہے تے جنہیں روزے رکھنے نے، جنہیں تراویحاں پڑھنیاں نے. کیمرہ والا بھائی کیمرہ کو بات انج نہیں یار بدی نو ستے کھڑنے کسے چودھری واسطے ہاتھ نہیں چک رہے، رمضان شریف واسطے ہاتھ چک رہے ہیں یار. سارے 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 ہاتھاں نو چکے آکھو الہی شکر تیرا پھر ماہ سیام آیا. ماہ سیام نہیں عید کا پیام لایا اور ہزار ماہ سے بہتر ہے ایک رات اس کی. اسی مہینہ میں
اللہ کا قرآن آیا اسی مہینہ میں اللہ کا قرآن آیا. روزے رکھیا جائے, تراویح بھی پڑھیا جائے اور اپنے سخاوت والے خزانے کھول دیا جائے. اے جدوں تو دینا نا رب دے نا تے 10 تے اللہ کہندا 100 دے دیو. اللہ فرماندا اے مینوں سخی بن بن کے وکھاندا, میرے تو وڈا سخی کون ہے؟ تے پھر تجارت تو بھی رب نال کر دے, او تینوں ادھر دیندا رہے تو ادھر دیندا رہے, پھر ویکھی کمی نہیں پوے گی. ٹھیک ہے نا. میاں صاحب عارف اللہ لوگ فرماندے نے کہ اے رمضان بزرگ مہینہ, اے رمضان بزرگ مہینہ, تے رب سچے فرمایا باقی سارے مہینیاں وچوں اس اچا رتبہ پایا. پھر کدے آئے نا تے تانوں شان سنا کے جاواں گا تراویح سنان والے دی, تراویح سنن والے دی, تے تراویح پڑھن والے دی, تے روزہ رکھن والے دی, روزہ رکھان والے دی, تے روزہ افطار کران والے دی. ایک گل نکی جی سنانا نے میں جلدی جلدی, تسی نہیں سبحان اللہ بولے پھر کدے سنا دیاں گے. سناواں جے بولو سبحان اللہ. تواڈے نال بہتی تھکاوٹ سانوں ہوئی ہے, ٹھیک ہے نا. جنہاں تے جناب کبوں بیش کوئی 20 گھنٹے تے گڈی چ گزر گئے نے. توجہ میرے ول کریا جے. ایک صحابی آئے میرے نبی دی بارگاہ تے آ کے عرض کیتی سونے روزہ توڑ بیٹھا. میرے نبی نے فرمایا اچھا جا پھر 60 روزے رکھ. عرض کیتی سونے جے میں 60 رکھن جوگا ہوندا تے میں ایک ہی توڑ دا. میرے نبی نے فرمایا چل ٹھیک ہے پھر 60 مسکیناں نو کھانا کھلا دے. عرض کیتی سونے میں انہیں جوگا کتھوں, میں 60 مسکیناں نو کھانا کتوں کھلاواں. میرے نبی نے فرمایا چل تھوڑی دیر بیٹھ جا. تھوڑی دیر بیٹھ گیا. ادھر میرے نبی دی بارگاہ چ نا بہت زیادہ کھجوراں آئیاں, کھجوراں دے ٹوکرے آئے. تے میرے نبی فرمان گیا او کتھے بے روزہ توڑن والا. جلدی نال دوڑ کے آئے تے عرض کیتی سونے غلام حاضر ہے. میرے نبی نے فرمایا جا آ کھجوراں لے جا, کھجوراں لے جا. اے تواڈے سامنے بھی پئیاں نے, انہاں ول نہ ویکھو میرے ول ویکھو. حالے روزے تھوڑے اگے نے بھئی. میرے نبی نے فرمایا جا کھجوراں لے جائے, تسیں لے کے جانی ہیں, جا کھجوراں لے جا. تے جا کے مدینے دے غریباں تے مسکیناں تے یتیماں نو کھلا دے وی تیرے روزے دا کفارہ ادا ہو جائے گا. تے عرض کیتی سونے پورے مدینے وچ میرے نالوں غریب ہی کوئی نہیں. میرے نبی مسکرا کے فرمان لگے واہ سونے تیری رحمت للعالمین کو صدقے جاواں. میرے نبی نے فرمایا جا پھر اپنے گھر لے جا. اپنے گھر جا کے آپ کھا لیں, اپنے بچوں نو کھلا دیں, اپنی بیوی نو کھلا دیں, تیرے روزے دا کفارہ ادا ہو جائے گا. مفتی احمد یار خان نعیمی گجراتی فرماندے نے او کھجوراں کو 2 4 5 کلو نہیں سن, پوریاں 3 من سن. واہ سبحان اللہ. پوریاں 3 من کھجوراں. میری ملت نہ جو نا اس واسطے کہہ رہا ہے کہ اپنی ثقافت خزانے کھول دیا جائے. اے اپنے خزانے نے جڑی چابیاں جو نا ایک باری وسیع کر دیا جائے, تالے کھول کے نا تے رب دی بارگاہ وچ خرچ کریا جائے. انشاءاللہ پھر گھاٹا نہیں پوے گا, وعدہ ہی وعدہ ہے. اللہ عمل دی توفیق عطا فرمائے. حاجی صاحب دے درجات بلند فرمائے. وآخر دعوانا ابھی ختم شریف پڑھا جائے گا, پھر دعا ہوگی اور پھر اس کے بعد نماز ہے. یہیں پر نماز کے بعد نیچے کھانے کا اہتمام ہے بٹی فیملی کی طرف سے. تمام ساتھی کھانا کا اہتمام ہے, کھانا کھانے کے بغیر نہ جائیں, کھانا کھا کے جی یہ ضرور ختم شریف پڑھیں گے. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون
لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد